یا بولو عظمت کے سنا مانیا عظمت کی سنا مانیا ہر دن دیا نے دعا جڑا جڑا مادی دعا لینا چاہنا وہ اپنا کہہ دو تار دن دیا نے دعا مادیاں بولو تار دعا مادیاں رو پہ پیارے محمد مصطفیٰ بولو رو پہ مصطفیٰ یاد جد آنا وفا مادیاں یاد جد آنا وفا ماشاءاللہ بڑی مہربانی یاد جد آنا وفا مادیاں لال کیویں انتظار کر دی سی کیویں ماں اڈیک دی سی کیویں ماں اڈیک دی سارے ایک بڑے پیارے بزرگ عالم دین یوسف سیالکوٹی رحمت اللہ تعالی علیہ دنیا تو پردہ فرما گئے نے آپ فرماندے نے یار اسی پورے پاکستان تے پوری دنیا تے تقریراں کرن جاندے ساں تے حضرت علامہ بھی مولانا بھی مفتی بھی تے قاضی بھی تے سارا کچھ تے جدوں رات دے پچھلے پہر آنا دا پتر بھی سوئے ہوندے سن بیوی بھی سوئی ہوندی سی تھیاں بھی ستیاں ہوندیاں سن تے 2-3 بجے بھی راتی آنا تے ایویں بوئے تے دستک دینی نا تے ماں دی آواز آنی ماں دی آواز آنی تے جنوں نام ہی نہیں صحیح سدنا آندا سی پتر دا نام سی یوسف تے رات نوں جدوں بوا کڑکانا نا تے ماں دی آواز آنی یوسفا آ گیا ہے جدوں اپنی ماں دے جنازے نال جا رہا تے دھاڑا مار کے رو رہا ہے تے لوکاں کہا مولوی صاحب چلو چلی دا میلہ ہے تسی تے سانو حوصلہ دیندے ہو تے اج آپ ہی روندے ہو انہاں آکھیا یار یوسف تے علامہ تے مولانا سدن والے تے رہ گئے نے پر یوسفا سدن والی ماں ہو لال پیارا جد تک گھر نہیں آتا اور رہنے بوہے یا بولو رہنے بوئے تیرے نگاہ دیا بولو عظمت کے سنا میں حبیب محمد حبیبی کچھ بھی نہیں میں حبیب کچھ بھی نہیں اور چمیاں تلے آیا لیا مادیاں چمیاں تلے آیا لیا مادیاں بولو عظمت کے سنا رو پہ مصطفیٰ رو پہ پیارے محمد مصطفیٰ یاد جد آنا وفا مادیاں بولو یاد جد آنا مسلمان توجہ فرمانی ہے تیرے تے میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم مکہ پاک تو بلے مدینہ پاک مکہ پاک بلارے نے راسل مقامی ابوایا مقامی ابواؤ مقام ہے جنسے حضور دی امہ جاندہ وشال ہویا مقامی ابواؤ جگہ ہے جنسے سرکار دی والدہ دا سرکار فرماندے نے میری 6 سال دی عمر سی میں مدینہ و مکہ
واپس آ رہا سا تے لجپال نبی دے دیوانے اور سرکار فرماندے نے کہ جدو مقام ابواں آیا تے میری 6 سال دی عمر سی تے میری والدہ محترمہ دنیا تو جان دا ویلا آ گیا۔ دھیرے دے میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرے غلاموں میری ماں نے زمین تے لیٹی ہے، میری اماں جان نے فرمایا سونے محمد آدر آخری میرے سینے نال دے لگ جا۔ جڑا نبی سارے سینے لال آیا ہے تو وہاں اپنے سینے نال دے لگ جا۔ میرے لجپال نبی علیہ السلام دی اماں جان نے فرمایا لالا ذرا سینے نال لگ جا تاکہ قیامت تک ساری دنیا کو پتہ لگ جائے۔ لجپال نبی نے پھر ماں نے فرمایا اے میرے پتر محمد یاد رکھنا ہر نبی شہر پرانے ہو جانا ہے، ہر جنس جڑی دنیا کی آئی وہ مک جانا ہے، ہر نبی نے پرانا ہو جانا ہے، پرانے نے بھی ختم ہو جانا ہے۔ اور اماں جان نے فرمایا میرے لال محمد میں نہیں مکنا، میں نہیں ختم ہونا۔ اماں جان کی بارگاہ میں جا کے سونے جو ہے اماں جان اٹھی میرے نبی دی بارگاہ کے اندر اماں جان فرما دیا نے چلو تک میرے محمد پتر دا ذکر ہوتا رہے گا، اتنی دیر تک ماں آمینہ دا ذکر ہوتا رہے گا، نہ محمد دا ذکر مکنا ہے نہ ماں آمینہ دا ذکر مکنا ہے۔